اللہ نے ارشاد فرمایا لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد اللہ نے فرمایا والد کہہ کے فرمایا منو باپ دی قسم ہے عرض کی دی آلت تیریاں شانہ نے لم یلد ولم یولد تیرا تے باپ ہی کوئی نہیں کدے باپ دیاں قسمہ پہ جگنا ہے اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا سارا جگ رب دیاں قسمہ جگدا ہے رب سباب دیاں قسمہ جگدا ہے اللہ فرمایا تینوں دسنا جانا اس بابے دا حیاء کری یہ دا رب بھی حیاء کردہ اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے دا رب بھی حیاء کردہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ دا جز پڑھیا رب تعالیٰ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ فرمایا میں توہاڈا پالن ہار میں توہاڈا رب حکمن وصیت کرنا کہ جدو بھی عبادت کرے آجے میری ہی کرے آجے اور میری عبادت بعد جڑا سارے تو اہم کم کرنا ہے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو قرآن مجید چلہ کریم بار بار فرما رہے اپنی ماں تے باپ تے احسان کرو وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا وَبِالْوَالِدَيْنِ احسانا اولاد اپنے ماں باپ تے کس طرح احسان کر سکتی ہے آج محمد سجاد صاحب نے اپنے بزرگاں دے ختم شریف واسطے اس محفل دا انعقاد کیتا تو کیا سجاد صاحب نے اپنے بزرگاں تے کوئی احسان کیتا ہے بیٹا اپنی ماں دا علاج کرا کے کہے گا کہ امی جی آج جڑا میں توہاڈے تے اخراجات کیتے میں توہاڈے تے احسان کر رہا ہوں ہرگز ایسا نہیں ہوتا پھر رب قرآن چ کیوں فرماندا وَبِالْوَالِدَيْنِ احسانا اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو کیڑا احسان ہے جڑا اولاد اپنے ماں باپ تے کر سکتی ہے اور کیا اولاد دا کوئی احسان اپنے ماں باپ تے ہوندا ہے قرآن مجید چ اللہ نے ارشاد فرمایا حل جزاء الاحسان الا الاحسان فرمایا احسان دا بدلہ صرف احسان ہے اور عربی دا قاعدہ ہے کہ الانسان عبد الاحسان انسان احسان دا غلام ہوندا ہے اللہ دے رسول تو بعد انسان تے سب تو زیادہ احسان یا او دی ماں دے یا او دے باپ دے ہوندے گرامی قدر حضرات ایک جڑا احسان ہے جڑا رب ساڑھے کلو تقاضا کر رہے کہ وَبِالْوَالِدَيْنِ احسانا ایک نوجوان اپنے کندیاں تے ایک مائی وڈیری بٹھا کے کعبے دا طواف پیا کرے تو انہوں کسے دسیا کہ آج جڑے بابا جی تیرنا طواف کعبہ کر رہے اے بابا جی نبی کریم علیہ السلام دے صحابی نے حضور دے چاچا حضرت عباس دے بیٹے حضرت عبداللہ بن عباس حبر الامہ اس امت دے سب تو بڑے عالم جنہ دے بارے مولا علی المرتضی فرما دنے کہ جدو قرآن دی تفسیر کر دے تھی انج لگ دے جی میں باریک پردے پیچھے چھپ کے خدا دے راز پہ ویکھ دے جنہ کو حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ بھی مسئلہ پوچھن اس نوجوان کو خیال آیا کہ صحابی رسول نے بڑے فقیہ صحابی نے مسئلہ نہ پوچھ لوا انہیں عرض کی تھی حضور آجیڑی کندیاں تے مائی بیٹھی میری ماں ہے میرا گھر مکے تو 6 میل دور ہے آج میں گھر گیا تے میری اماں نے فرمایا بیٹا میرا دل کرنے میں کعبے دا طواف کر کے آواں تو میں اپنی ضعیف ماں نو اپنے کندیاں تے اٹھایا تے عرب دے انہاں گرم پتھراں تے پیدل چل کے آیا جنہاں گرم پتھراں تے ایک گوشت دا ٹکڑا رکھیا جاوے تے او بھی کباب بن جائے پاؤں چ چھالے پہ گئے تے ماں نو 6 میل کندیاں تے اٹھا کے طواف کعبہ کروا رہا ہے تو میں ہی پوچھنا چاہنا کہ آج میں اپنی ماں دا حق ادا نہیں کر دیتا حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہما نے فرمایا بیٹا کیا تو ماں دے سارے حقوق دی گل کر رہے ہیں انہیں عرض کی تھی جی حضور میں ماں دے سارے حق دی گل کر رہے ہیں فرمایا سن پھر میرا فتوہ فرمایا تینوں جنم دیوان لگے ہیں جنہی تکلیف دے چھٹکے تیری ماں نو لگے سننا انہاں چو ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا فرمایا تیرے بچپن چ جڑا تیری ماں نے تینوں دودھ پلایا اس دودھ پلاون دے ایک لمحے دا بدلہ بھی اجے ادا نہیں ہویا تو ماں دے حق کون ادا کرے باپ دے حق کون ادا کرے تینہ تے احسان کس طرح کرے تو گرامی قدر حضرات در اثر رب فرمانا چاہ رہے ہیں کہ
او جڑے تیرے ماں تے باپ نے احسان تیری بچپن تو جوانی تے تیرے تے کیتے نے نا، ان احسانات دے بدلے چ ہن تو بھی احسان کریا کر تے احسان کر کے کدھر جتلاویں نا، تیرا کوئی احسان تیرے ماں باپ تے نہیں، کیونکہ اجے تو اپنے ماں باپ دے احسانات دے بدلے پہ ادا کرنا ہے۔ آج جڑا ختم شریف دا اہتمام بیٹے نے اپنے باپ لے تے بزرگاں لے کیتا ہے، یہ احسان کرن واسطے نہیں، احسان اتارن واسطے کیتا ہے کہ او جڑے باپ نے احسان کیتے میں ان احسانات دے بدلے چ کچھ پیش کر سکاں، مگر احسان نہیں ہے اولاد دا اپنے ماں باپ تے کوئی احسان نہیں ہوندا۔ اللہ فرماتا وبالوالدین احسانا۔ آئیے قرآن مجید دا ذرا نظارہ کریے کہ قرآن مجید چلا ماں باپ دا کیویں کتھے کتھے دا ذکر فرما رہے ہیں۔ میں قرآن پڑھن جو تسی سارے سبحان اللہ فرماؤ بھائی، میں کوبے چک پہلی بار نہیں آیا، تسی پہلی بار نہیں سن رہے، یہ سارے موتاں والے بیلی بیٹھے ہو تے چودھری سجاد صاحب کوئی بابا تساں نہ پنڈ چ ڈاڈا جا بندہ رکھیا ہے، شاید ہی کوئی سفارش ہوگی جڑی میں نے پورے سیالکوٹ چ نہیں آئی۔ فیضی صاحب تو لے کے جننے توڑے ایم این اے ایم پی اے تے جتنے توڑے سرکردہ لوگن سیالکوٹ دے سب دے فون آگے منوں کہ جی تو سجاد صاحب دے گھر ضرور جانا ہے، تو میں مصروفیت بے پناہ دے باوجود بھی حاضر ہو گیا۔ تو میں بس زیادہ دیر توڑی سما خراشی نہیں کرنی، دو چار میں احادیث مٹھیاں جی سنانیاں نے، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ اللہ کرے کہ کسے دے دل وچ کوئی ایک بات ہی لگ جائے، ماں باپ دا فرما بردار ہو جائے۔ ہن تھوڑا جو اچھا جو سبحان اللہ فرما میں قرآن پڑھا بھائی۔ جی تو سائنج دی سبحان اللہ کہنی ہے تو میں نے لیکچر دینا بھی آؤں دا، میں اردو چا لیکچر دے کے چلا جانا، سوکھا جا کام نہ ہنگ لگے نہ پھٹکری تے رنگ بھی چوکھا۔ جب واقعی تقریر سننی ہے پھر اچھا بولو سبحان اللہ سے۔ ایک باری سبحان اللہ کہیے تے جنت چک درخت لگ دے، انہی سبحان اللہ بول کے گھر جاؤ پتہ لگے میں تے جنت چا اپنا باغ لگا کے آیا۔ اللہ نے ارشاد فرمایا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَإِذَا أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ وَإِلَيَّ الْمَصِيرُ۔ یہ میں قرآن مجید دے 4 مختلف مقامات تو مختلف آیات پڑھیاں، ان چاروں آیات اللہ نے فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنی ماں تے اپنے باپ تے احسان کرو۔ اور چوتھی آیت اللہ فرمایا انشکر لی، میرا بھی شکر ادا کر، وَلِوَالِدَيْكَ تے اپنے ماں پہ بھی شکر ادا کر۔ بھئی تیرا تے ربا کریے کہ تو خالق ہے، مالک ہے، رازق ہے، تے ماں پہ کیوں کریے؟ اللہ فرما خالق تے میں ہی ہوں، میں تینوں چاہتا تے آدم وانگو بغیر ماں باپ دے پیدا کر لینا، میں چاہتا تے تینوں ہوا وانگو انسان دی پسلی چو پیدا کر لما، میں چاہتا تے تینوں بغیر باپ دے عیسیٰ وانگو ماں دے شکم چو پیدا کر لما، پر ویخ میں خالق ہو کہ تینوں ماں پہ دے وسیلے نال پیدا کرنا۔ جب میں چاہتا تے میں منو سلوہ بھی اتار سکنا، پر نہیں میں تینوں رزق انج نہیں دے رہا، بچپن چا ماں دے سینے بھی چو تینوں رزق دے رہا، جبانی چو تینوں باپ دی کمائی کھلا کے رزق دے رہا۔ فرمایا خالق میں ماں وسیلے ماں پیاں نال پیدا کرنا، رازق میں ماں رزق ماں پیاں دے وسیلے نہ دینا، تے جتھے میرا شکر ادا کرنا جنہ دے وسیلے نہ دینا انہاں دا بھی کریا، ماں تے باپ دا بھی شکریہ ادا کر۔ گرامی قدر حضرات، الف لام میم دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے دیکھو۔ اللہ نے قرآن مجید چ ماں دی عظمت باپ دے نال وبالوالدین کہہ کے بھی بیان کی تھی، تے ماں دی انفرادی علیحدہ شان بھی قرآن چ بیان کی تھی۔ پر قرآن پورا پڑھ کے دیکھو، پورے قرآن چ رب نے کدھر ماں دی قسم نہیں اٹھائی، پر جدو آئی نا بابے دی واری ان بتھیرے سبحان اللہ نہیں کہنی،
کیونکہ گل ابا جی دی آ گئی ہے، کیونکہ تو ساتھے گڈی تے لکھانا ہوتا یہ سب میری ماں کی دعا ہے۔ ابا جی نے تو دعا کیتی نہیں سی نا، دعا تے صرف امی نے کیتی سی کہ میرے پتر نو گڈی دے تے کوٹھی دے۔ ابا جی کو بد دعا تے نہیں نہ کر دے رہے۔ ہن ابو دی واری آئی ہے، ابو واری بھی بولو سبحان اللہ۔ ماں دی شانہ بڑیاں بیان کیتیاں پر قسم نہیں اٹھائی، پر جدو بابے دی واری آئی نا پڑھا قرآن، تھوڑا جا حولا بولو، بار آواز نہیں جانی چاہیے، اچھا بولو سبحان اللہ۔ اللہ نے رضا فرمایا لا اقسم بلد وانت حل بهذا البلد ووالد وما ولد۔ اللہ نے فرمایا والد کہہ کے فرمایا منو باپ دی قسم ہے، عرض کی دیالت تیریاں شانہ نے لم یلد ولم یولد، تیرا تے باپ ہی کوئی نہیں، کدے باپ دیاں قسمہ پہ جگلائیں۔ اللہ فرمایا میرا تے باپ کوئی نہیں، نہ تیرے باپ دی قسم چکے دسنا جانا، سارا جگ رب دیاں قسمہ جگدائے، رب اس بابے دیاں قسمہ جگدائے۔ اللہ فرماتا تینوں دسنا جانا، اس بابے دا حیاء کری دا رب بھی حیاء کردہ۔ اللہ چاہتا تو اپنے باپ دا حیاء کرے دا رب بھی حیاء کردہ۔ میری ملت دے نوجوانوں، ماں دی بڑی شان ہے، ماں دی بڑی شان ہے۔ الجنت تحت اقدام الامہات، جنت ماما دے، سارے بولو جنت ماما دے قدمہ تھلے بات پکی ہے۔ اے سیالکوٹ ہاؤسنگ سوسائٹی یا ہاؤسنگ سٹی دے اندر کسے دا 10 مرلے دا پلاٹ ہوئے نا، لاہور بیریا ٹاؤن ہے جدے کل 10-20 مرلے دا پلاٹ ہوئے، تے پینڈ دے لوگ کہندے نے یار بندہ بڑا امیر ہے، کروڑا پتی ہے، دے کل بیریا ٹاؤن یا ڈی ایچ وچ 10 مرلے دا پلاٹ ہے۔ او یار جدے کل 10 مرلے دا پلاٹ ہوئے، کو 2-4 مربع زمین ہوئے، وہ بندہ بڑا امیر ہوندہ ہے۔ او مائی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے، بڑی امیر ہے ماں جدے قدمہ تھلے ساری جنت ہے۔ پر کدے غور کیتا جے 2-4 مربعاں دا مالک نہیں مانتے جنت قدمہ تھلے ہوئے تے کپڑے بابے دے تو ہوئے، روٹیاں ساڑھے ابو دیاں پکاوے، کپڑے ساڑھے ابو دے پریس کرے، جتی ابو دی پالش کر کے تے مان ناز کرے کہ میں اپنے شوہر دی خدمت بھی کرنی ہاں۔ میں نے سچی دسی جدے قدمہ تھلے جنت ہے، جدیاں او خدمتہ کر دیو بابے دی کنی پشان ہوئے گی، وہ جدیاں ماں میں نوکریاں کرے، اس باپ دی کنی کشان ہے، جدیاں ماں بھی نوکریاں کرے تے ناد کرے، اولاد دی جنت ماں دے قدمہ تھلے پہ، پر ماں دی جنت ابو کو لے۔ سید العالمین نے ارشاد فرمایا کہ میں حضور جدو بیراج تو واپس آئے تے فرمایا صحابہ میں جنت چا زیادہ غریب ویکھے تے دوزخ چا زیادہ عورتاں ویکھ کے آیا۔ عرض کی تھی یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چا گئیاں؟ فرمایا صرف اپنے شوہر دی ناشکری دی وجہ تو۔ پتہ چلیا کہ عورت اپنے شوہر دی ناشکری ہو جائے تے او جنت چا نہیں جا سکتی، شکر گزار ہوئے تے جنت چا جا سکتی ہے۔ پتہ لگیا اولاد دی جنت ماں کو لے، ماں دی جنت باپ کو لے۔ بولو سبحان اللہ۔ میں تو انہوں رسول عربی دے فرمان دا مفہوم سنا رہا، ماں دی بڑی شان ہے، پر جدو بابے دی باری آئی نا، امام بخاری رحمت اللہ علیہ نے الادب المفرد دے اندر جڑی احادیث عظمت والدین دے حوالے نہ لکھیاں، میں انہوں دا مفہوم عرض کر رہا ہوں۔ نبی کریم علیہ السلام نے فرمایا جڑا غلام جڑا نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے، تے حضور نے فرمایا او اپنے ابو وال ویکھ کے مسکرا دے وے۔ یہ نہیں فرمایا ابو جی نو سلام کرے، ابو جی دا حال پوچھے، ابو جی دے قدم دباوے، ابو دی جیب وچ سارے دن دا خرچہ ڈالے، نہیں اجے اے بات نہیں کی تھی۔ بس فرمایا جڑا صبح اٹھے تے باپ دا چہرہ ویکھے تے ابو نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ نہ پاوے، مسکرا دے وے۔ اس نوجوان دی گل بھی نہیں جڑا چوک وچ ساری رات نوجواناں تے یاراں نال ہسدا کھیڈدا، تکے کباب کھاندا، ہوٹلنگ کردا، ادھی رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آئے تے انج گھوری پا کے باپ بل ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھا ہی نہ کتھوں آئے۔ اس گھر کو آگ لگ گئی گھر کے چراغ سے، ماما روندیاں تے اج باپ کو رلاؤندے، تو ہڈی گل نہیں کردا، انہاں دی کر رہے جنہاں دے ماں پہ روندے میرے کو لاندے نے، تے آ کے کہندے نے حضرت صاحب، پیر صاحب، آسی صاحب، مولوی صاحب، قاری صاحب
کو تعویذ لکھ دیو میرا پتر مینوں بلاوندا نہیں. میں انہاں دی گل کر رہا. میری ملت دے نوجوانوں سید عالم نے فرما جڑا نوجوان صبح اٹھے تے اپنے باپ دا چہرہ ویکھ کے مسکرا دے وے. میرے کریم آقا علیہ السلام نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے. تساں اجے بھی سبحان اللہ نہیں آکھی. اے حج دیاں درخواستاں منظور ہو رہی ہیں. اللہ سارے دے نصیباں چ کرے. حج تو بعد لاہور سیالکوٹ اسلام آباد ایئرپورٹ تے کھلو جائیو. جڑے حاجی صاحب آون انہوں نے پوچھو حاجی صاحب تسی بڑی گرمی وچ لکھاں روپیہ لگا کے بڑا مشکل حج کر کے آئیو. میں پچھلے سال الحمدللہ حج تے گیا تو میں دیکھیا کہ اتھے اس طرح حاجیاں دی لاشاں سڑکاں تے بکھریاں سن. پیاس تے گرمی نہ حاجی فوت ہو گئی. اتنا مشکل حج اتنے لکھاں روپے لگا کے حجاج گئے. حاجی صاحب آموں تے پوچھو او سرٹیفکیٹ کوئی سند کوئی گارنٹی کارڈ سعودی عرب والے دیتا ہوئے کہ حاجی صاحب لکھاں روپے لگائے گرمی چاہیے بڑی مشکل حج کیتا ہے سرٹیفکیٹ ہے جاؤ تہاڈا حج قبول ہے. کوئی ہے نہیں نا گارنٹی کوئی نہیں. اے رب نو پتہ قبول ہے کہ نہیں. معلوم گیا ہو گیا کہ کعبے حج کر کے آویں تیرے کول گارنٹی نہیں. پر مدینے دے والی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے. کعبے گیا ہو رہے حج نہ قبول ہوئے پر سویرے اٹھ کے ابو نو بیٹھ کے مسکرا قبول حج دا ثواب ہوئے گا. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا فرما 2 حجاں دا ثواب. ادھر آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے میرے آقا نے فرما 3 حجاں دا ثواب. باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے سید عالم نے اشارہ کر کے فرما کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو. فرمایا میرے رب دے گھر کو گھاٹا ہے. فرمایا تو روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا. تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر پر کو کرن والا تے ہوئے کہ باپ دی قدر تے ماں دی قدر وکھنی ہوئے تے رمضان شریف دا مہینہ آگے. رمضان شریف دے بعد جدو عید دا دن آوے گا نا اپنے کوبے چک دے قبرستان چ عید والے دن صبح عید دی نماز تو بعد جاوی تے بیکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندا ہوئے گا. تے جنہ دے ماں پہ ٹر گئے نا وہ قبرستان جا کے عید والے دن کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا تے کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہوئے گا. سارے جگ نے عید منانی ہے تے انہاں ماں پہ دیاں قبراں تے بیٹھ کے روندے ہونا. انہاں نو عیداں بھی عیداں نہیں لگنی ہیں جدو ماں پہ ٹر جاون. انہاں نو پوچھو ماں دی شان کی ہے. جا کسی یتیم نو پوچھو باپ کی ہوندا ہے. میرے کہ یار دا باپ فوت ہویا میں فاتحہ پڑھن گیا میرے گلے لگے سے درد نہ رویا تے میں نو کہنے لگا آسی صاحب رب کعبہ دی قسم ہے اج میں نو انج لگ دے جی میں آسمان تو علاوہ میرے سر تے سایہ کوئی نہیں رہا. صرف آسمان دا سایہ رہ گیا. عارف گڑی رحمت اللہ علیہ فرما دلیں ماں مرتے ماں پہ مک دے ویر مرن بیڑا بیلا اے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ. باپ مرے تے محمد بخشا مک جاندہ جے میں لاؤ.